ایران نے آبنائے ہرمز مکمل بند کرن دا اعلان کر دتا۔ ایرانی میڈیا دے مطابق ہرمز کجھ حصیاں وچ بارودی سرنگاں دا خدشہ۔ ایرانی بحریہ بورڈ نے متبادل رستے مقرر کر دتے۔ آبنائے ہرمز توں لنگھن لئی پاسداران انقلاب نال تعاون لازم قرار۔ ایرانی بحریہ نے خبردار کیتا ہے کہ جیہڑا وی جہاز بغیر اجازت لنگھن دی کوشش کرے گا، اوہنوں تباہ کر دتا جاوے گا۔ جنگ بندی دا تعلق صرف اعلان توں ہے، لبنان شامل نہیں۔ لبنان دی وجہ دے نال معاملہ ٹٹیا تے ایران دا اپنا انتخاب ہووے گا۔ امریکی نائب صدر جے ڈی وینس نے آکھیا ہے کہ ایران دے پرانے نکات جیہڑے نیں ردی وچ سٹ دتے گئے نیں، نویں 10 نکات اتے گل ہووے گی۔ ایرانی سپیکر قالیباف دا ٹویٹ ویکھیا تے نکات اتے اختلاف تے بہت سارے اتے اتفاق کیتا ہے۔ اسرائیل وچ لبنان تے وحشیانہ حملے، 256 افراد شہید، 1165 توں زائد زخمی۔ لبنان دا اج ملک بھر دے وچ یوم سوگ مناؤن دا اعلان۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے آکھیا کہ دنیا لبنان وچ قتل عام ویکھ رہی ہے۔ جنگ بندی دی شرائط واضح تے دو ٹوک ہے۔ امریکہ جنگ بندی یا تے اسرائیل دے ذریعے جنگ وچ اک انتخاب کرے۔ ایرانی سپیکر پارلیمنٹ قالیباف نے آکھیا، گل بات توں پہلاں ہی 10 نکاتی تجاویز دے تن اہم نکات دی خلاف ورزی کر دتی گئی ہے۔ خلاف ورزی ہوئی ہے تے جنگ بندی توں دستبردار ہو سکدے ہاں۔ خطے وچ مستقل امن دی امید، دنیا دیاں نظراں اسلام آباد اتے لگ پئیاں۔ ایران تے امریکہ دے مذاکراتی وفود کل اسلام آباد اپڑن گے۔ سیکیورٹی دے سخت انتظامات، متعدد شاہراہواں بند، ریڈ زون وچ داخلہ روک دتا گیا۔ جڑواں شہراں دے وچ اج تے کل عام تعطیل ہووے گی۔